تو مسجد اللہ دا گھر ہے۔ آؤ دنیا تے جا کے چیک کرو جس اللہ دے ولی دی مزار تے جنیاں بڑیاں ہویاں نے جتنے بھی جاؤ گے نال مسجد نظر آئے گی۔ سلطان باؤ دی قبر تے جاؤ کول مسجد، بابے فرید دی قبر تے جاؤ کول مسجد، علی حجویری دی قبر تے جاؤ کول مسجد، خواجہ غلام فرید دی قبر تے جاؤ کول مسجد، باول حق زکریا ملتانی دی قبر تے جاؤ کول مسجد، شاہ رکن عالم دی قبر تے جاؤ کول مسجد، عبداللہ شاہ غازی دی قبر تے جاؤ کول مسجد، معین الدین چشتی اجمیری دی قبر تے جاؤ کول مسجد، نظام الدین اولیاء دی قبر تے جاؤ کول مسجد، حضرت صابر پیا دی قبر تے جاؤ کول مسجد، مجدد البسانی دی قبر تے جاؤ کول مسجد، شیخ عبدالقادر جیلانی دی قبر تے جاؤ کول مسجد، امام اعظم ابو حنیفہ دی قبر تے جاؤ کول مسجد، حسین دی قبر تے جاؤ کول مسجد، علی دی قبر تے جاؤ کول مسجد۔ جے ادھر ادھر نہیں جا سکتے سدھے مدینے ٹر جاؤ، مصطفیٰ دی قبر پاک کول مسجد ہے۔ مسجد دس رہیاں نے کہ نبی مسجد والا، صدیق مسجد والا، عمر مسجد والا، عثمان مسجد والا۔ اگلے جملے تے گنگے نو چھٹی ہے باقی ہر کوئی بولے علی